تے گرمی کڈی ہے جی، آ دانے منہ تے بہوں لئی کھڑے دھپ تے وا، دھپ تہانوں وی پتہ ہے دھپ دا۔ بہوں گرمی ہے۔ دھپ تے کم کے گیا میں ڈاکٹر تے، اس دوائی دتی، اس آکھیا ٹھیک ہو جاسی۔ چیک اپ شیک اپ وی کرایا، اوہ آکھیا کجھ جی نہیں، اللہ کریسی ٹھیک ہو جاسی۔ کوئی ہمت، ڈاکٹر آکھیا مڑ کھا تے آویں، مڑ تینوں ہور ملہم دیساں۔ اچھا۔ تے اس آکھیا اللہ کریسی ٹھیک ہو جاسی۔ گرمی بڑی ہے، بہوں۔ تہانوں آپ ہی نوں پتہ ہویا گرمی ساری بہوں ہے۔ بجلی رہندی کائنی، چپہرا بندہ عذاب تے جڑیا رہندا۔ یا ہن آئی ہے بجلی تے تاں کوئی پگھر سکیندا پیاں۔ دھپ تے پٹھے وڈھیندا رہنا؟ ہاں، دھپ تے پٹھے وڈھے آ، ہن سائیلج گھتیا اے۔ اچھا۔ اگلے پہر پٹھے وڈھے آ، او کترے گھتے نو۔ ہن مڑ ٹائم ہو گیا، دھار کا ہے، سائیلج گھتن دا۔ اوہدے چ پھل شل بنیساں، مڑ دھار دا چوائی the time ہو جاسی۔ مڑ او چوساں تے مڑ گھر وگ جاساں جلو تے۔ کوئی آکھنا چاہنا لوکاں نوں جو تیری ویڈیو ویہندے ہن؟ ویڈیو آ بندی رہندی ہے چینل وی۔ یوٹیوب وی بنی ہوئی ہے۔ فیس بک وی بنے ہوئے آ، اتلے مڑا چاڑھ چھڈو۔ تے مڑا آکھنو چاڑھ چھڈو تے مڑا ویکھسی چا چنگی ہے۔ اے ساڈے نال کوئی تعاون ہی کرو جی۔